ایک ابراہیم علیہ السلام، قرآن مجید اللہ نے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اور دوسرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خود ارشاد فرمایا اللہ نے میں اپنا خلیل بنایا ہے جس طرح اللہ تعالیٰ نے ابراہیم علیہ السلام نے اپنا خلیل بنایا۔ اللہ دے علاوہ خلیل بنانا جائز ہوتا تو میں ابو بکر صدیق رضی اللہ عنہ خلیل بناتا۔ حبیب اللہ دا نالوں خلیل اللہ دا رتبہ زیادہ ہے۔ تے دو خلیل اللہ وچوں آمنہ دے نال علیہ السلام کو اللہ نے عزت عظمت عطا فرمائیے۔ ابراہیم ابو الانبیاء نے محمد کریم امام الانبیاء، آپ نے عزت دیتی ہے۔ ہر نبی ایک شان لے کے آیا ہے، کوئی شان نبوت لے کے آیا ہے، کوئی شان رسالت لے کے آیا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دو شانہ لے کے آئے نے، شان نبوت بھی لے کے آئے تے شان ختم نبوت بھی لے کے آئے۔ یہ جڑی شان ختم نبوت ہے نا، یہ اللہ نے سوائے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے کسے نبی نو نہیں عطا کی تھی۔ آپ دی اصل شان ختم نبوت، آپ خاتم النبی کی، اور ساری امت دا اجماعی عقیدہ ہے۔ یار تسی چپ کر دو، میری نا دو تین جنہ دی کمر کی تکلیف میں بہ کے نہیں تقریر کر سکتا سی انہاں دے سامنے، میں مجبوراً کھڑا ہوا تھوڑا جا ٹائم سن لو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم خاتم النبیین نے اس ساری امت دا اجماعی عقیدہ ہے۔ قرآن وچوں حدیث وچوں تے اجماع امت نال کسے اور عقیدے تے امت کٹھی ہوئے نہ ہوئے، عقیدہ ختم نبوت دے ہر کلمہ پڑھنے والا کٹھا ہو جاتا ہے۔ سبحان اللہ، یہ شان ختم نبوت ہے۔ اللہ اکبر۔ تے چار عالم نے، ایک عالم ارواح، ایک عالم دنیا، ایک عالم قبر اور ایک عالم حشر۔ تے چارہ جہانہ وچوں کوئی جہان بھی رسول کریم دی عقیدہ ختم نبوت تو خالی نظر نہیں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اللہ تبارک و تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نے پیدا نہیں سی فرمایا، تسی سنیا ہی ہوئے گا شیخ صاحب بولو، سارے نبیوں اللہ نے جمع کر کے گل کیڑی کی تھی؟ خالق کائنات اعلان فرما دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ تو اپنے نیانے چ برکت پائے، انہوں نے چپ کرا دو جی لے گئے۔ ماشاءاللہ بڑی رونق انہاں نال، پر سلیقہ آداب بھی مسجد ہونے چاہیے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ پاک نے وعدہ لیا میثاق، نبیاں سارے نو کٹھیاں فرمایا میں سارے نبیاں نو کٹھیاں کر کے فرمایا تانوں میں دنیا وچ بھیج دیواں، نبوت چلدی ہوئے، رسالت چلدی ہوئے، لوگ تہاڈی تابعداری کردے ہون۔ ثم جاءکم، ثم دا معنی ہوندا ہے تراخی واسطے آندا ہے،
بعد واسطے آندا ہے پھر تواڈے ساریاں دے بعد میرا عظمت والا رسول آ دے کیونکہ رسول ہوئی ہے جو آپ تو پہلے آئے گا جڑا آپ تو بعد آوے انہوں اللہ نے میثاق دے اندر نہیں بلایا انہوں کو اللہ نے وعدہ نہیں لیا اس واسطے جننے نبی اتھے جمع سن او دے اندر میں مرزا نظر نہیں آیا تے نبی کے میں من لئیے ثم جاءکم رسول مصدق لما معکم پھر تو اٹھے سارے جو عظمت والا نبی آ جائے جو تو اٹھی تصدیق کر دے تو اٹھیاں کتاباں دی تو اٹھیاں نبوتاں شریعتاں دی تصدیق کر دے اللہ نے جو تو انہوں دیتا ہو دی تصدیق کر دے ثم جاءکم رسول مصدق لما معکم لا تؤمنن به ولا تنصرن اللہ فرمان دے نے میرے نال اقرار کرو اس نبی دے آ جانے دے بعد تو اٹھی زندگی چاہ دے اللہ اکبر تو اٹھے تو بعد جلو آ دے فرمایا پھر ایدے تے ایمان بھی لے کے آنا ہے اور ایدے تے ایدی مدد بھی کرنی ہے ایدے مشن دے اندر ایدی دعوت دے اندر ایدے مشن دے اندر ایدے منہج دے اندر ایدے عقیدے دے اندر اللہ اکبر کبیرہ اسی طرح مدد بھی کرنی ہے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِسْرِي اللہ فرما دے نے کیا تسی میرے نال پکا وعدہ کر دے ہو قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِسْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فرما دے لے تسی بھی گواہ جو تے میں بھی گواہ مت یاد رکھے آجے فمن تولا بعد ذالک فاولائک هم الفاسقون اگر اس وعدے تو پھر گئے میرے مصطفیٰ دے آ جانے دے بعد اپنی نبوتاں دے دعوے کیتے میں تو انہوں نبیاں دی لسٹ جو کٹ کے فاسقہ دے اندر نام لکھ دیا گا اللہ اکبر کبیرہ تو ساں پھر شریعت نے اپنی چلانا تو سارے آنے ہے لامبے ہو جانا لا کے اپنا لباس شہانہ میرے مصطفیٰ دے ہے تابع ہو جانا کدوں دی گالے کدوں گالے جدو حج آدم پیدا نہیں ہوئے آمنہ دلال اسلام فرما دینے اللہ پاک نے میں نے تو ہی سارے نبیان دا خاتم لکھ دیتا سی جدو حضرت آدم دی تخلیق واسطے مٹی کوئی جا رہی سی میرے پیارے نبی فرما دینے تو ہی اللہ نے میں نے خاتم النبیین اپنی تقدیر دی کاپی جو لکھ دیتا ہے اللہ اکبر کبیرہ کاف کن دیا منزلہ پیری نیاسن تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا تے مٹی آدم دی ہجے گوئی ہوئی سی آمنہ دلال پھر جن اللہ اکبر حج دنیا دے اندر آدم آگے پھر کے نسل چلی یہ میرے پیارے اللہ نے پھر ایک دن جو فرمایا اللہ اکبر معراج دی رات نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے معراج کروائی اپنی قدرت کاملہ دے نال اللہ نے سارے نبیاں نو جمع فرمایا بیت المقدس دے اندر تے رب رحمان نے اتھے سارے نو جمع کر کے آمنہ دلال بھی تشریف فرمازن شان محمد نو حمیدہ کرنا سی لوگاں دے سامنے اجاگر کرنا سی جدو سارے اتھے جمع نے آدم دی جناب آدم تو لگ کے عیسیٰ تک سارے نبیوں دے دل دے اندر خواہ سی اج امامت میں نو مل جائے اج سیادت میں نو مل جائے اج سعادت میں نو مل جائے اے شرف میں نو مل جائے اے مقام میں نو مل جائے اے فضیلت میں نو مل جائے سارے نبیوں دی امامت اج میرے نصیب جانے ہر نبی دے دل دے اندر خواہ سی سیدنا جبریل دے بارے آپ فرمانے فقدمنی جبریل نے منو باندھو پھڑ کے مسلح دے کھڑا کر دیتا کہ تسی جتھے بھی ہو اے ہوئی نہیں سکتا تو اٹھے اگے کوئی کھلوئی نہیں سکتا انہوں آخ دینے مقام محمد تو کی جان شان خیر الانام محمد
صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ آمنہ دلال اسلام تو پہلے سیدنا عیسیٰ علیہ السلام ایک خوشخبری لوگوں دے کے گئے فرماتے ہیں میں اللہ دا رسول بن کے آیا ومبشرم برسول یاتی من بعد اسمہ احمد پھر میرے تو بعد ایک نبی آئے گا جیدہ نا احمد ہوئے گا اللہ اکبر کبیرہ ہر نبی دا مبشر ہوندے ہر نبی دا مصدق ہوندے ہر نبی دا پہلا نبی بعد میں جانے والے دی بشارت دیندے ہر بعد والا اپنے تو پہلے نبی دی تصدیق کردے اللہ اکبر جیدہ مبشر نہ ہوئے وہ بھی نبی نہیں ہوندہ جیدہ مصدق نہ ہوئے وہ بھی نبی نہیں ہوندہ پر آدم دا مبشر رحمان ہے میرے مصطفیٰ دا مصدق رحمان ہے آدم تو پہلے نبی کوئی نہیں سی مصطفیٰ تو بعد بھی نبی کوئی نہیں ہونا آدم دی بشارت اللہ نے دیتی انی جائلو کا اللہ اکبر کبیرہ اذ قال ربک للملائکۃ انی جائل فی الارض خلیفہ نے میرے پیارے نبی علیہ السلام دی تصدیق اللہ نے اسمان تو فرمائی انا ارسلناک بالحق بشیرا ونذیرا کہ اللہ فرما دے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم میرے پیارے نبی علیہ السلام دا مصدق رحمان ہے کیونکہ بعد نبی کوئی نہیں سی آنا اللہ اکبر کبیرہ قرآن مجید ہے کو اور مقام سنیا دے ایمانداران دی اللہ نشانیاں بیان کردہ فرماندہ ہے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اللہ فرماندے نے متقی ایمانداروں نے جو تہاڈی طرف نازل ہویا قرآن تے حدیث سونیاں جو تو ہٹے والا نازل کیتا او دے تے بھی ایمان رکھ دے نے جو تو ہٹے تو پہلے نازل ہویا او دے تے بھی ایمان رکھ دے نے صرف ابراہیم آئے صحف موسیٰ آئے تورات آئی انجیل آئی زبور آئی جو پہلیاں کتاباں اتریاں پہلے رسول آئے انہاں دیاں تعلیمات تے ایمان رکھ دے نے آمنہ دلال دے بعد نبی نہیں سی رسول تے رسالت نہیں سی اس واسطے اللہ نے اے نہیں فرمایا یوم الذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وما انزل من بعدک اے نہیں آکھیا تیرے تو بعد بھی جڑا آوے او دے ایمان نہ تیرے تو پہلے جڑے آئیاں انہاں دے ایمان رکھ دے نے اللہ اکبر پہلے دی گل ہو رہی ہے بعد دی تے گل ہی نہیں پئی ہو رہی میرے محترم پیارے نبی جناب محمد کریم علیہ السلام یہ ختم نبوت یہ کیویں عظمت شان ہے آمنہ دلال اسلام اللہ اکبر کبیرہ عالمگیر شریعت لے کے آئے پہلے کسے نبی نو عالمگیر شریعت نہیں ملی اس واسطے ایک وقت دے اندر کئی شریعتاں دنیا تے جاری رہندیاں سن ادھر عراق وچ ہور نبی ہے ایران وچ ہور نبی ہے مصر وچ ہور نبی ہے شام دے اندر ہور نبی ہے آمنہ دلال اسلام تشریف لے آئے آپ نو عالمگیر اللہ نے رسالت دی تھی اللہ فرماتے ہیں قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اے میرے سونیا اعلان فرما دیو میں تہاڈے سارے والے نبی بن کے آیا سارے دے اندر استثناء کسی دی نہیں مرزا سارے تو باہر نہیں ایھا الناس تو مرزا باہر نہیں جمیعاً دے لفظ تو مرزا باہر نہیں اللہ اکبر کبیرہ سارے انسان نے اللہ دے نبی اللہ والے رسول نے انی رسول اللہ الیکم جمیعا نبی کوئی دل یا تحصیل دائے کوئی پورے صفے دی تکمیل دائے کوئی شہر قصبے گراندہ نبی میرا نبی سارے جہاں دا نبی
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دی ایک اور دلیل اللہ پاک نے سارے جہاناں دی رحمت آپ نو بنایا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین نبی کریم دی رسالت آپ دی شریعت آپ دی سنت آپ دی تعلیمات آپ دا قول آپ دا ارشاد مبارک آپ دا فرمودہ عالیہ آمنہ دلال اسلام دی سیرت دا ایک گوشہ تے لمحہ سارے جہاں واسطے رحمت ہے ہر مخلوق واسطے رحمت ہے جتھے پیارے نبی دی سیرت رحمت ہوئے جتھے پیارے نبی دی رسالت رحمت ہوئے اتھے کسے نبی دی شریعت نہیں چل سکتی کسے نبی دی نبوت نہیں چل سکتی کسے نبی دا اللہ اکبر کبیرہ اتھے پیغام نہیں دیتا جا سکتا اور جہانوں کی نعمت ہے تیری نظیری زمانوں کی نعمت ہے تیری بشیری جہاں پاک ہو ظلمتوں سے سراپا تو بدر الدجائی سراجم منیری آمنہ دلال دی ختم نبوت ایک اور دلیل اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے یا ایوہ الناس اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ باذنہ وسراجا منیرا کائنات نے کسے نبی نو سراج منیر نہیں آکھیا آمنہ دلال نو سراج آکھیا ہے اللہ اکبر اسمان نبوت آدم دا ستارہ بھی چمک جائے اسمان نبوت نوح علیہ السلام دا ستارہ بھی چمک جائے اسمان نبوت آدم تو عیسیٰ سارے نبیاں دے ستارے نے لوکاں نے اللہ اکبر جہالت دے اندھیرے اندر انہاں تو روشنی پائی ہے انہاں تو رہنمائی پائی ہے پر ہون جلا رات مک گئی ہے اور آمنہ دلال سراج منیر بڑھ کے اللہ اکبر روشن چراغ تے سورج بڑھ کے چڑھ آئے نے جدو سورج آ جائے پھر ساری کائنات منور ہو جاندی ہے جدو سورج آ جائے پھر ستارے ماند پہ جاندے نے جدو سورج آ جائے پھر چاند دی روشنی ماند پہ جاندی ہے جدو سورج آ جائے پھر بلباں دی لوڑ نہیں رہ جاندی جدو سورج آ جائے پھر لال ٹین دی لوڑ نہیں رہ جاندی لوکی کہتے ہیں پاگلا پتیاں بند کر دے سورج اج بڑا چڑھیا دے آمنہ دلال دا سورج آ گیا تے مرزے جیسی 1.5 لاکھ والا اللہ میرا معاف فرماوے سانو معاف فرمائے شکل دے اعتراض اسی تا نہیں کر دے پر کئیاں شکلاں دے ہوتے رب نے اپنی نافرمانیاں دیاں لعنتاں پائیاں ہوندیاں نے اللہ سانو محفوظ فرمائے اللہ اکبر کبیرہ جدوں سراج منیر آ گیا ہن کسے ہور دی لائٹ دی لال ٹین دی کسے ہور سورج دی کسے ہور چاند دی ستارے دی لوڑ نہیں رہ جاندی اللہ اکبر کبیرہ اور دن ہوندیاں جڑا دیوا بالے تے احمد کے اس نو کہیے احمد ہوندیاں جڑا مرشد ڈھونڈے اس دا نام کی لئیے آمنہ دلال دی ختم نبوت اج ہور جناب ایک دلیل سن لو اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا اللہ فرماندے نے اے میرے سونے میں تینوں ساری کائنات دے لوگاں واسطے بشیر تے نذیر کافی بنا کے بھیجے ہے کافی کسے نبی نو کافۃ للناس لیا کیا کیوں گے اللہ اکبر آدم تو بعد نوح دی لوڑے نوح تو بعد شیش دی لوڑے شیش تو بعد ادریس دی لوڑے ادریس تو بعد ابراہیم دی لوڑے ابراہیم تو بعد لوط دی لوڑے لوط تو بعد اسماعیل دی لوڑے اسماعیل تو بعد اسحاق دی لوڑے اسحاق تو بعد یعقوب دی لوڑے یعقوب تو بعد یوسف دی لوڑے اس تو بعد پھر موسیٰ دی لوڑے اتھو چلدا چلدا اللہ اکبر سارے نبی ایک دوسرے تو بعد آندے رہے آمنہ دلال جدو آگئے اللہ فرمانے نے کافۃ للناس بس بھی سٹاب لگ گیا ہے آمنہ دلال ساری کائنات واسے کافی بن کے آگئے نے جدو کافی آ جائے پھر کسے ہور دی لوڑ نہیں رہتی کافی انہوں کے دینے یہ بعد کسے ہور دی لوڑ نہیں رہتی اللہ اکبر تائیں کہ سانو کسے ہور دی لوڑ نہیں رہ گئی اللہ اکبر کبیرہ سانو تے لوڑ کوئی نہیں
لب کے لیان دی مولا کمی چھٹی کوئی نہیں سونے نو بڑھان دی ساڑیاں دے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلہ سب سمجھا گیا اور لوڑ نہیں رہ دیتی ادھر ادھر جان دی جگ ہوتے تم پہ گئی نبی سلطان دی آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام دی ختم نبوت ایک اور دلیل سن لیا دے اللہ فرما دے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ پاک نے کامل شریعت سوائے سمت کسے نو عطا نہیں فرمائی ساریاں دیا شریعتاں اللہ اکبر ایک وقت واسطے سن ایک نبی فوت ہو جاتے دوسرا آ جاندہ اللہ اکبر کبیرہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے کامل شریعت دے دیتی ہے کامل او ہوتی ہے جیتے نقص نہ ہوئے کامل انہوں کہتے ہیں جیتے عیب نہ ہوئے کامل انہوں کہتے ہیں جیتے بعد کسی دی لوڑ نہ ہوئے فرمایا وَاتَمَّمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي میں اپنی نعمت نبوت سونیا تو آٹے تے تمام کر دیتی ہے تو آٹے تے مکمل کر دیتی ہے اسلام تیرا بڑی شان دائے اسلام تیرے رب جان دائے اسلام تیرے رتبہ بلندے اسلام تیرا تے رب نو پسند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا عقیدہ اتنا پکا عقیدہ ہے پھر بھی بندر باڑ تقسیم ہو رہی ہے جی اللہ اکبر کبیرہ ہر آن والا جب اقتدار ملتا ہے قلم ملتا ہے اور اس عقیدے نال چھیڑ چھاڑ کرتا ہے جدوں قسطاں ملدیاں نے وچ شکاں رکھیاں جاندیاں نے مردیاں نو اقلیت دے حقوق دتے جان اللہ اکبر عیسائیاں دے گردے نے بجلی دے بل سارے فری کیتے جان ساڈے بدھو بچکڑ اللہ اکبر کبیرہ پیغمبر جیسا کی دینا بے وفائی کر دینے اور ظالموں کم از کم جیدہ کھاندے ہو داتے گانا چاہیے تو آنوں نے پتا جڑی اے پاکستان دی کرسی ہے اے کرسی میرے پیارے نبی دی جاگیر ہے اللہ اکبر محمد علی نو کوئی ووٹ نہ دیندہ علامہ اقبال نو کوئی ووٹ نہ دیندہ لیاقت علی نو کوئی ووٹ نہ دیندہ اے سارے اگر مسلم لیگ نو ووٹ ملے سمتے پاکستان بڑے ہیں اس نعرے دی وجہ تو بڑے ہیں پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ محمد رسول اللہ دے کہنے ساری امت جمع ہو گئی بریلوی دیوبندی کٹھے ہو گئے اللہ نے ایک ملک سانو عطا کیتا ہے اسے محمد نال بے وفائیاں کر دیو او دی ختم نبوت تے ڈاکے مار دیو اس دی ختم نبوت تے حملے کر دیو اللہ تانوں ہدایت نصیب فرمائے بار بار کیوں ساڈے دلاں نال کھیل دیو ساڈے ایمان نال کیوں کھیل دیو تانوں کی ملدا چار ٹکیاں دی وجہ تو کیوں امت دا دل دے جڑا چار چند بندیاں دی وجہ تو امت دے سینے کیوں چھلڑی کر دیو پر یاد رکھو اگر تسی اپنی حرکتاں تو بعد نہ آئے تے اسی بھی اپنے میدان نبی دی ختم نبوت تو بعد نہیں آنا انشاءاللہ اسی بھی بعد اپنی کالی تاریخ ناری کو کرسی چھٹ کے جائے گا محمد کریم دی عظمت کل بھی چمک دی سی تو محمد کریم دی عظمت آج بھی چمک دی انشاءاللہ اللہ اکبر شان ختم نبوت دا ان بھپ دا شان ختم نبوت دا ان بھپ دا اے مرتبہ تے شان ان خوب سجدا اس شان وچ اودا پائی وال کوئی نہ میرے نبی جی دی جگ تے مثال کوئی نہ آمنہ دلال جناب محمد کریم دی ختم نبوت دی ایک اور گل سن لو آپ فرما دینے حدیث پاک رسول کریم فرما دینے فضل تو علی الانبیاء بسجل اللہ نے میرے 6 چیزاں نال سارے نبیوں تے فضیلت دیتی ہے اللہ اکبر کسے نبی نے 6 چیزاں نہیں ملیاں ایک تے بعد صبح نال اللہ نے میری مدد فرمائی ایک دشمن ایک مہینے جس مسافت تے میرا نام سن کے تھر تھر کمبل لگ پیندا ایک مالک
غنیمت میری امت نو حلال اللہ نے کر دیتا ہے چوتھی مسجد جڑی اے زمین ساری مسجدہ گاہ تے ذریعہ طہارت پاکی بنا دیتی ہے تے پنجویں اللہ نے ارسل تو الال خلق کافہ ساری کائنات واسطے میں رسول بنایا ہے تے چھویں چیز خاتمہ بین نبیون اللہ پاک نے میرے نبیوں دا خاتم بنا دیتا ہے نبیوں دا خاتم بنا دیتا ہے میرے خاتم النبیین بنا دیتا ہے اللہ اکبر کبیرہ تو میرے پیارے بھائیو نبی کریم صلی اللہ علیہ وسلم سارے نبیوں دے خاتم نے اللہ اکبر کبیرہ سب رسولان تے سب نبیوں تے رسولان دے امام سونیا سب نبیاں دے رسولان دے امام سونیا ہر نوری خاکی تیرا اے غلام سونیا ہر نوری خاکی تیرا اے غلام سونیا کلمہ پڑھ کے جنت نو اکوار تکیا جہنم ہو گئی او دیتے حرام سونیا جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر عالم دنیا دے اندر نے تے قرآن وچ بھی آتا نے تے حدیثاں بھی بڑیاں نے آپ نو خاتم النبیین بنا دیتا گیا ہے اللہ اکبر کبیرہ آپ عالم قبر دے اندر جان گے اتھے بھی پوچھا جائے گا من نبی ہوگا کوئی عیسیٰ دا نام لے گا پھڑیا جائے گا کوئی موسیٰ دا نام لے گا پھڑیا جائے گا کوئی آدم دا نام لے گا پھڑیا جائے گا اتھے قبر وچ بچنا ہو نہیں ہے جنہیں کہنا نبی جی محمد میرے تے نبی آمنہ دلال جناب محمد نے صلی اللہ علیہ وسلم آمنہ دلال جناب محمد نے میرے محترم پیارے بھائیو عالم حشر دے اندر بھی سارے اللہ اکبر کبیرہ جدو مخلوق پریشان ہو گے آدم دی طرف جائے گی نوح دی طرف ریفر ہو جائیں گے نوح تو پھر ہر نبی اس طرح پھر جناب پھر دے پھراندے آن گے اللہ حساب کتاب لے لیں دل بڑا سکت دے اللہ نے تو جان چھڑا دے وے پھر آمنہ دلال اسلام کو لان گے مسند احمد دی حدیث دے الفاظ نے آکے ساریاں امتہ دے لوگ کہن گے اے محمد اپنے رب نو آکھو حساب لے لے دل بڑا سکت دے انت رسول اللہ انت خاتم النبیین ساریاں بتا کہہ رہی ہیں تسی اللہ دے رسول ہو تسی خاتم النبیین ہو میرے پیارے نبی جناب محمد کریم نو خاتم النبیین دا کیتا جڑا خاتم النبیین نہیں ماندا انہوں قیامت والے دن رسول کریم دی شفاعت نہیں ملنی شفاعت انہیں ملنی ہے جنہیں اتھے گیا انت رسول اللہ و انت خاتم حدیث دے الفاظ نے تسی خاتم النبیین ہو ویکھو اللہ تعالیٰ دیا حکمتاں کہ اللہ نے مردیاں اتھو جناب فارغ کیتا ہے اتھے بھی شفاعت ہوتی ہے جنہیں مصطفیٰ نو رسول منیا دے خاتم النبیین منیا آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام اللہ دے سامنے مقام محمود تے مقام وسیلہ تے اتھے جا کے سجدہ کرو گے 7 دینا جنہ لمبا سجدہ اتھے دینا منٹ نہیں لاندہ سجدہ دے لمبا سجدہ ہو جائے لیکن دے مولوی دی ساڈا دے سر دا خون ہی جم گیا سی اتھے دے نمازاں جناب جٹا کہہ دیا الیکٹرونک نمازاں شروع کی دیا سجدیاں نال رب بن جا دے سجدہ کیتا میرے پیارے نبی علیہ السلام نے اللہ فرمان کے سونے سوال کرو منیا جائے گا سفارش کرو آج پوری کی جائے گی آپ فرمان کے رب امتی تے امتی دے اندر کون ہے جنا نبی پاک نو خاتم النبی جین بننے او میرے مصطفیٰ دی امت ہے جنہیں آپ تو ہٹ کے کوئی اور نبی بنا لیا او اس امت دے اس نبی دی امت ہے آمنہ دلال دی امت نہیں ہوئے گی میرے پیارے نبی علیہ السلام اتھے سفارش کرنگے تے انہاں لوکاں دی جو میرے پیارے نبی نو خاتم النبیین مان دے گناہگار جو محشر میں فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں سرکار کہیں گے سر سجدے میں ہوگا
بن جائیں گی زلف امت کی بخشش کا اصرار کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے میں تے صرف 10-15 منٹ دا حصہ پانا سی اللہ توفیق دی تھی تہاڈی توجہ ان ہماک تے پیار محبت نے مینوں اپنی تکلیف بڑھا دیتی ہے او دا بھی بخار اتر گیا تھانوں ویکھ کے تے میری بھی تکلیف اللہ نے دور پتہ نہیں کڈے کو مخلص ہو کڈے کے سنن والے اللہ تہاڈیاں محبتاں قبول فرمائے اللہ اکبر کبیرہ میں گزارش پیا کر رہا وا اللہ جلال دے اندر ہون گے میرے اللہ دے پیارے نبی فرمایا سونیا غصہ ٹھنڈا کرو میں گل کرنی جانا اینا غصہ جلال سونیا کوئی گل کرن دی مجال نہیں کردا اللہ کی فرمانے نے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں کو ہم پیار کریں گے تیرے چاہنے ساکھ کٹائی رکھیا دے 2 گھنٹے بھی لگ سکتے ہیں اللہ اکبر کبیرہ میں گزارش کر رہا ہوں میرے پیارے بھائیو یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے اور میں جناب اپنی بھی گل کر لواں نبوت ختم نبوت دا مانا اللہ اکبر لوگی جناب سمجھ لینے اس واسطے عقیدے چ غلطیاں چلی آ رہی نے ختم نبوت دا مانا کی ہے پہلے نبوت سمجھو پھر ختم نبوت سمجھ آئے گی نبی دلیل ہوتا ہے نبی دلیل ہوتا ہے ایدہ قول بھی دلیل ہے ایدہ فعل بھی دلیل ہے ایدی خواب بھی دلیل ہے ایدی خاموشی بھی دلیل ہے تے ختم نبوت دا مانا کی ہے آمنہ دے نال دے آ جانے دے بعد کوئی ایسا انسان نہیں آنا جیدہ قول بھی دلیل ہوئے جیدہ فعل بھی دلیل ہوئے جیدی خواب بھی دلیل ہوئے جیدی خاموشی بھی دلیل ہوئے مصطفیٰ دے آ جانے دے بعد کوئی ایسا بندہ نہیں دے آنا جیتے اللہ دی وحی نازل ہوندی ہوئے انہوں ختم نبوت کے دینے مردیاں دے صاحب کھول کے کہہ دیتے ہیں ساڑھے اندر چھپے ہوئے کوئی چور دروا دینے کوئی رستے نے کوئی رکھنے نے کوئی سراغ دے فدنے نے دسو پیغمبر دے بعد کسی نے اپنا پیشوا کسی اور نو بنا لیا نمازہ بھی او دے طریقے دے درود بھی او دے طریقے دے عبادت بھی او دے طریقے دے نسبت بھی او دے نال جوڑ لئیے کسی نے دوسرے نو بنا لیا کسی نے تیسرے نو بنا لیا جو اللہ دے نبی دے بعد کوئی ایسی ہستی نہیں آ سکتی جنہا قول فیل خواب خاموشی دلیل ہوئے تے تسی امتیاں نو اپنے امام کیوں بڑھا بیٹھے ہو مرشد کامل کیوں کہتے ہو پیر طریقت کیوں کہتے ہو رہبر شریعت کیوں کہتے ہو امام دین کیوں کہتے ہو یاد رکھو ساتھا دیوانے ادا کی دائے رسول کریم دے آ جانے دے بعد کوئی بندہ ایسا نہیں جدی اکھاں بند کر کے گل منیے کسی بات نسبت جوڑیے کسی دے طریقے دی عبادت کریے کسی نے مرشد کامل بنیے کامل ہوندہ جے غلطی نہ ہوئے تے صرف ایک ہی ہستی ہے جے غلطی کوئی نہیں باقی سارے امتی نے تے امتیاں دی گل دلیل نہیں ہوندی تقلید کرے ہوئے کیوں ہوئے گل سمجھ آئیے اے جے ختم نبوت دا کیتا آؤ اس عقیدے نے سارے کٹھے ہو جائیے تاکہ اللہ ساڑھے گناہوں نو معاف فرما دے وے اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائیو میں گزارش کر رہا ہوں خبر دنیا سے بڑی چول ماری ہے بندہ بھی کوئی لبے چلو کتے نہ کتے کام آ جائے کوئی گل ہوئے کوئی خوبی ہوئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے مقابلے دے اندر آپ دی شریعت شریعت دے اندر ایسا کوئی دیوہ لے کے آ جانا کوئی فلم لے کے آ جانا کٹی وڈی حماقت ہے کوئی معیار ہونا چاہیے کوئی عقل ہونی چاہیے کوئی پیمانہ
پیمانہ ہونا چاہیے، کوئی ترازو ہونا چاہیے، کوئی بندے کو گل نہیں ہونی چاہیے۔ اللہ اکبر، نبی وہ ہوندا ہے جہاں دنیا دے اندر استاد نہیں ہوندا، نبی وہ ہوندا ہے جہاں استاد عرشاں والا رحمان ہوندا ہے۔ اللہ فرماتے ہیں اقرا بسم ربک الذی خلق، ٹھنڈے بہ گئے پڑھ میرے سونے اپنے رب دے نام نال۔ کون پیا استاد ہے؟ استاد کون ہے جناب؟ اللہ فرماتے ہیں وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ سونے اسی تینوں علم سکھایا ہے۔ یہ اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم، علم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ نبی وہ ہوندا ہے جہاں استاد عرشاں والا رحمان ہے، وہ دنیا دے کسی بندے دے سامنے ظالم تلمس طے نہیں کردا، دنیا دے کسی بندے دا شگرد نہیں ہوندا۔ تے جدوں اس پیمانے تے اسی مرزا نو ویکھیے، ایدا تے استاد سکھ سی۔ اللہ اکبر کبیرہ، کئیاں استاداں کو پڑھیا، کئیاں اللہ اکبر سکولاں وچ پڑھیا، پھر نے سمجھا بھی نہیں آ، تے سرکاری نوکریاں بھی کیتیاں۔ اللہ اکبر دوسری نشانی کی ہے پیغمبر خلق دا بھی سب نو آلہ ہوندا ہے، خلق دا بھی سب نالوں آلہ ہوندا ہے، آمنہ دلال خلق دے سب نالوں آلہ ہے۔ اللہ فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، ایک قرآن دے اندر اللہ فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ۔ نبی کریم ساری کائنات جو سونے تے نفیس ترین، بہترین، اعلیٰ ترین، خوبصورت ترین آگئے، آمنہ دلال دا چہرہ وے کے بندے عقل میں پڑے نے، ایدہ چہرہ وے کے بندے لعنتاں پائیاں نے۔ نبی کے من نبی کے من لئیے میرے مصطفیٰ دی حسن و جمال تے رونق نرائی، دل کردہ صفت کرنا اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی۔ ایڈا نبی سونا سونا تے کمال دے جس دین دنیا دے وچ مثال دے، روشنی دے چن پویں لکھا ہون کھاں، ایک پاسے نبی پاک دیکھ لون کھاں، روشنی چنہ دی ہوئے کٹھی ہون لو، پہنچ نہیں ہو سکتی نبی دے سون لو، درمیانہ قد ہے سی نبی پاک دا، مجلسہ چے اونچا دوروں سی سے آپ دا، اور سونی سی پہچان نبی سردار دی، دوروں ویکھے آسی ٹھاٹھا مار دی۔ خلق دا بھی آلہ تے خلق دا بھی خلق کہندے نے سیرت کردار نو، جتے تلوار کم نہیں کر دی اتھے نبی کریم دا کردار دا مقابلہ کوئی نہیں یہ کر سکتا۔ آمنہ دلال دے کردار دیا گوائیاں، ابو سفیان نے ہرکل دے برانگ جیتا، جعفر نے نجاشی دے دربار میں دیتیاں، اماں جی خدیجہ نے پہلی وہی دے موقع دے دیتیاں، دشمن بھی گوائیاں دے دے سن، صادق تے امیر کہہ دے سن، اور ادھر جڑا جنو لوکی لئی پھر دے رہے کوئی بیار اکل دی گل ہوئے۔ اللہ اکبر کبیرہ، کڈا سیرت دا آلہ سی، کڈا صورت دا آلہ سی۔ ایک عورت سی بڑی سونی، انہاں نام سی محمدی بیگم، تے انہوں دیکھ کے نا وہ تے عاشق ہو گیا، فریفتہ ہو گیا، تے بڈھے وارے نا اس عورت دے پیچھے پیچھے چکر کرنے، پتہ جنا عشق کرنا ہوتا ہے، اتھے جناب بازاراں دے گیڑے کٹے تے آوے جاوے تے جنہوں نے نا کوئی گل بڑی تے کہن لگا اللہ نے مینوں وہی کیتی ہے، تیرا نکاح محمدی بیگم نہ ہونا ہے، اے تیری بیوی ہوئے گی، ایدے تو پھر اولاد ہوئے گی۔ اور ربے کو پتہ لگا بڑا کتا کنجر ساڈے گھر نظر آ رکھی پھردا، انہیں جلدی جلدی اپنی بچی دا نکاح کیتا۔ اللہ اکبر کبیرہ، تے حنفی لوگ نکاح بیاہ کر کے لے گئے، مرزا ویکھدا رہ گیا۔ اللہ اکبر جدوں نکاح ہو گیا، ایدی بیوی کہن لگی سرکار تہاڈا الہام غلط ہو گیا، تہاڈی وہی غلط ہو گئی ہے، لوکی گلاں کردے نے، اے تے کہندا سی اللہ نے وہی کیتی ہے، نکاح میرے نال ہونا ہے۔ اگوں کہندا چلو کوئی گل نہیں، خیر ایتھے نہیں تے اگلے جان میرے نال ہو جائے، ایتھے نہیں تے بولو تہاڈے نالوں بابے زیادہ خوش نے آ ویاہ دے نال بھگتی بیٹھے نے نا۔
میں گزارش کر رہا اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائیو کہنے لگا چلو اتھے نہیں جو اگلے جہان میں کہا یہ بھی سراسر جھوٹ ہے انہیں نبی نہیں منیا اور جا او جہنم جو ہوئے گی یا اے جہنم جو ہوئے گا او ادھر ہویا تے اے ادھر ہوئے گی اے ادھر ہوئی تے اے ادھر ہوئے گا اے تے اتھے بھی کٹ نہیں ہو سکتا اے ایسا کردار سی اس بدبخت دا اوارا نفنٹر عاشق مزاج تے چولا ماریاں تے جناب الہام اپنے کو لئے بڑائی رکھنے تے میرے پیارے بھائیوں پھر ہویا کی انہوں پیشاب کی بڑی بیماری سی اللہ سارے انہوں صحت ایمان افیت دوے سلسلہ تلبول دی بیماری کڑی کڑی تھوڑی تھوڑی دیر بعد پیشاب آندا سی تے گوڑ کھاندا سی عادت بڑی سی گوڑ دے نال پیشاب تھوڑا دیا اللہ دے اندر فاقہ ہو جاندہ ایدی بیگم جناب گوڑ دیا چھوٹیاں چھوٹیاں ٹھیلیاں کر کے ایک جیب چپا دے دیا اور پیشاب آندا سی بار بار ہر جگہ پانی دے نہیں لبدا دوسری جیب دے اندر جناب وٹوانی واسطے چھوٹے چھوٹے روڑے اے جناب دی پا دے دی ایک دن جناب بے دھیانی دے نال اللہ اکبر گوڑ کھان دی بجائے اور وٹوانی دے پتھر کھاندا رہا تے گھر دی نو آکے کہنے لگا آج گوڑ دا ذائقہ او نہیں سی اے دے اندر تھوڑی جی کرتن سی اے دے اندر تھوڑی جی ریت لگ دی سی انہیں آکھیا بھلیا مان سا دکھا دے سی جدو ویکھیا وٹوانی کھا کھا کے ختم کر گیا گوڑ دوسری جیب جو پیا سی جنوں اتنا شعور نہ ہوئے جنوں ایہو جی عقل نہ ہوئے اور خلق دا کیویں ہو سکتا ہے آمنہ دلال اسلام دا اخلاق ویکھو ساری کائنات نو چیلنج کیتا ہے حالانکہ لوگ بھی گناہاں تے رچے سن فرمایا دسو میں 40 سال تہاڈے گزارے نے ہے میرے اندر کوئی عیب تے دسو کہ غلطی ہوئے تے میرے اندر دسو اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ نے اعلیٰ اخلاق دا مالک بنایا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سی فضل انہیں بھی انہوں نبی نہیں منیا انہیں بھی نبی نہیں منیا اللہ اکبر کبیرہ تسی مردیاں نال کوئی گل نہیں کرنی جدوں بھی کوئی مناظرہ بحث کرو تو ان کا سیرت تے مرزا عنوان ہوئے گا ساڈے نبی دی سیرت تے تو اعتراض کر تیرے نبی دی سیرت تے اسی اعتراض کرنے حق حق ہو جائے گا باطل باطل اللہ اکبر آخری بات سن لو میرے پیارے بھائی ایک مردین مردین کہنے لگی لوگ بڑیاں گالاں کر دیں بک بک کر دیں پھر غور دے کر راجے واسطے مارا کھا رہے ہیں جڑا سی کلمہ پڑھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ ایک کلمہ کے دا مردین کہنے لگا محمد کریم صلی اللہ علیہ وسلم دا انہیں آکے ساٹھے نبی دا وچ نہ کوئی نہیں انہیں آکے کوئی نہیں پر میں جڑا قرآن نازل ہویا جدے سی تلاوت کرنے اے 30 پارے کے دے تے اترے نے انہیں آکے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے انہیں آکھا ہے مطلب ساٹھے نبی دے وچ حصہ کوئی نہیں کہنے لگی جو قبر دے اندر سوال ہون گے من نبی ہوگا تیرا نبی کون ہے او دا جواب کی ہوئے گا کہنے لگا نبی جی محمد اینا مطلب ہے قبر وچ بھی دا نام کوئی نہیں ہونا کہنے لگا بالکل نہیں ہونا کہنے لگی پھر جو قبراں جو اٹھائے جاواں گے میدان محشر دے اندر جاواں گے اوتھے پانی تے لگی ہونی ہے پانی کدے کولوں پینا ہے انہیں آکھیا حوض کوثر مصطفیٰ دا ہوئے گا انہیں آکھے دا مطلب مرزا اتھے بھی کوئی عمل دخل نہیں رکھے گا انہیں آکھے پھر دسو پھر سفارش کون کرے گا انہیں آکھے آمنہ دے لال کرنگے انہیں آکھے دا مطلب مرزا اتھے بھی کام نہیں آنا انہیں آکھے جنت دا دروازہ کینے کھلانا ہے انہیں آکھے آمنہ دے لال محمد نے انہیں آکھے دا مطلب مرزا اتھے بھی نظر نہیں آنا تے کہنے لگی چھاٹے ہو دے چول رو جڑا دنیا چ بھی کام نہیں آندا مرن تو بعد بھی کام نہیں آندا او دا لڑ کیوں نہ پھڑ رہی ہے جڑا دنیا وچ بھی رحمت بن کے آیا تے مرن دے بعد بھی او دی شفاعت نصیب ہوئے گی کیڑے بندے پیچھے گالاں کھا رہے ہیں لوکاں کولوں دشمنیاں لے رہے ہیں سانو ہر بندے اعلان تان کردا ہے اے گل اگر مرضی سوچ لین تے کوئی مرزا عقل مند بندہ اس خبیث دا کلمہ نہ پڑھے تے پیچھے نہ لگے نبی نہ بنے ٹھیک ہے انشاءاللہ مسئلہ سمجھ آیا کوئی اللہ اکبر گل مکا دئیے میرے پیارے بھائیو میرے پیارے نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم آئے تشریف لے آئے شام ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے لوہے مار آیا نبی بعد اس دے ہنا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا
جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا پھرن پیر جیوے نے برسات ڈٹیاں دعوے ہزاراں تے پگان وڈیاں پروڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی